سڑک ایڈوں چنگی پئی اے تے ایڈوں چنگی پئی اے۔ ایہہ تاں اللہ پاک میرے نصیب وچ کرے نا، پتہ نہیں ہے کیندی۔ پر زندگی رہی تاں اگلے سال میں کنک ضرور کڈھیساں۔ پر کدوں کڈھیساں؟ او ساڈی تاں قبر دی جا ہے۔ او ساڈی زمین ہووے تاں، او سانوں بنے تے کوئی نہیں ٹپن دیندا۔ اے پتہ نہیں کیندی زمین ہے، آپاں ٹپے وینے۔ میں کیا کروں؟ اللہ دیسی، کڈن دیسی، چھپر پاڑ تے دیسی، اللہ سائیاں۔ اج تک کدوں روزی متھے لاوا، بہوں پریشان ہاں۔ تینوں روز ملی وے دل دے اپر بیلیا بہوں پابندیاں نے۔ تینوں روز ملی وے دل دے اپر۔ او منحوسا، پورا خاندان تیرا کچرا کٹھا کریندا مر گیا، توں ماں دی وڈی گلوکاری چائی کھڑا ہے۔ او لعنت پیا، نہ متھے لگا کرو میرے، کڈن ای توں میرے متھے لگدا نا، میرے پھوسیاں ملن والی دلالی۔ لالا جی، میری آواز بہوں چنگی ہے، مینوں کہیں گلوکاری تے یا کہیں کم شم لاوا۔ او زیادہ نہ گایا کر، تیرے پھیپھڑے خراب تھی ویسن۔ منحوس کرنی، توں میرے متھے لگدا، کوئی روزی نہیں لگدی۔ توں تاں ہے منحوس، مینوں لگدا توں منحوس ہے۔ کدوں میں وینا، اگوں کیوں آویں نا، مر پویں، کدے روڈ تے نکلیا کر، کوئی ٹرک تیرے اتے چڑھے۔ او برباد کیتی کھڑے توں مینوں۔ کے مسئلہ تینوں؟ درد ہے تاں بھاویں جو ایہہ دفعہ تھی، میرے متھے نہ لگا کر۔ گل تاں سن میری۔ ہاں، تیری سندا کھڑا، دس۔ مینوں کہیں کم شم تے لاوا، میری آواز بہوں چنگی ہے۔ جیہڑے مینوں کم شم لاوا، میں ڈیوو بس چلانا، تینوں کم تے لاواں۔ او چل دفعہ تھی پراں، چل منحوسا۔ ایہہ کے بندے لڑدے پین، لگدا روزی متھے لگو اے۔ اے منحوسا رکے، اینوں ہک دھکا دتا ہے، روزی متھے لگی۔ ارے آ، او ارے آ، رامو۔ اینوں ہن ڈو دھکے دتے، روزی ڈبل لگسی۔ اللہ سائیں عزت رکھوا۔ کٹیا۔ جی جی۔ میری کنک ویکھ۔ آ پپو خان ویکھ لا، میری کنک تیرے نال زیادہ سوہنی پئی اے۔ او نہیں نہیں، میری کنک زیادہ پئی اے۔ او ویکھ، میری کنک زیادہ ہوسی۔ میں تلوں ہک ڈی اے پی دا گٹو دتا، توں تاں دتی کجھ نہیں، انجے گڈی اے۔ تیرے پاسے نری بوٹی اے تے ویکھ۔ اوئے، دا سپرے کرنا اے۔ او نہیں نہیں، میری کنک چنگی پئی اے، ویکھ۔ پئی اے۔ میں کل پانی لیندا۔ میری کنک زیادہ ہوسی تیرے نالوں، کٹیا۔ چلو ویکھ لینے آں۔ ہاں، توں ویکھ لے، ویکھ تے سہی۔ ایہدے کیڈی کیڈی میری وڈی وڈی ہوئی پئی، ویکھ۔ او نہیں، تیری کنک آ جائی پتلی پتلی، ایہدے ویکھ۔ او نہیں، خیر ہے۔ نہیں نہیں، ایہدے ویکھ، کنک ویکھ۔ او اکھیں صحیح ہے نہیں؟ اکھیں دوا لیا وائیں تے۔ ٹھیک ہے نا؟ او ڈھورا۔ نہیں، میری کنک ڈھیر پئی ہے یار۔ میری کنک ٹھیک ہے، نری بوٹی ہوئی پئی، ویکھ، ایہدے بوٹی نری گھاہ ہویا۔ کتھے بوٹی ہے دا؟ اے سپرے کریندا پیا کل۔ ایہدے ویکھ کنک صاف ستھری، ایہدے وڈی وڈی کنک پئی ہے، دس۔ او ویکھ میری کنک زیادہ ہوسی۔ میری کنک زیادہ۔ چھوڑ پراں۔ مغز نہ خراب کر، چل بنے توں تلے لہہ۔ بنے تے سانجھا بنہ کے؟ بنے توں تلے لہہ، میں تلے نہیں بیٹھا۔ چل تلے لہہ۔ بنے ویکھ سانجھا بنہ۔ مغز نہ خراب کر۔ مغز نہ خراب کر۔ ہلو کے؟ تلے لہہ بنے توں مانا۔ مغز نہ خراب کر، تلے۔ السلام علیکم بھائی، خیر ہے؟ وعلیکم السلام۔ کیوں لڑدے پئے ہو بھائی؟ مسئلہ کی؟ بنے دے اُتے بیٹھا ہے، میں تلے لہہ۔ او میاں، ہک منٹ نال۔ اے کنک میری ہے، اے کنک ایندی۔ او میاں، ہک منٹ نال ہو۔ لڑائی نہ لڑو۔ خراب کریندا میرا۔ ہک منٹ، او میرے توں دھوں کالا کر۔ آرام کر بھائی۔ مسئلہ کیا ہے بھائی؟ تہاڈے سامنے علاقے دا معزز ترین بندہ آیا بیٹھا ہے۔ او میاں چپ کر جو، کوئی بندہ کسے دا منہ ہی ویکھ لیندا، معزز بندہ آ گیا، گل کی ہے؟ تیرا تاں منہ ہی ویکھن دا کوئی نہیں، توں دس گل کی ہے؟ گل ایہہ ہے بھائیا، ہاں۔ اے ویکھ کنک ویہدا پیا۔ اے میں ویہدا پیا۔ اے کنک ویہدا پیا۔ ہاں، اے ڈیہدا پیا۔ اے کنک ہے میری۔ اچھا بھائی، اے کنک ہے تیری۔ ہاں، کالو ویرا۔ او میں ہن تینوں گال چھڑیندا پیا بنے تے۔ بنے تے؟ ہاں۔ آؤ، چلوں بنے تے۔ کدے، او کدے؟ او ہاں، گال بنے تے چڑھیندا پیاں۔ اچھا، یعنی کہ اس بنے تے؟ ہاں، اس بنے تے۔ ہاں، گل تسلی نال کرنی۔ اے کنک ہے میری، اے کنک۔ ہک منٹ، اے کنک ہے تیری؟ ہاں، او اے۔ اے کنک ہے میری۔ اے کنک ہے تیری؟ جی ہاں۔ اچھا، یعنی کہ میری کنک زیادہ ہونی ہے۔ اچھا، یعنی کہ اے بنہ اوہ مشترکہ وی ہے۔ ہاں، جی، جی۔ ہن تہاڈی رولا کے ہے بھئی؟ او آہدا ہے میری کنک زیادہ ہونی ہے۔ اچھا۔ میں آہنا میری زیادہ ہونی ہے، میری زیادہ گھاٹی ہے تے وڈی وڈی، اوہدی چھوٹی ہے پئی۔ صحیح سمجھ آئی ہے مینوں تہاڈی دوہاں دی۔ بھئی توں آہدا ہے بھئی میری زیادہ ہونی ہے۔ ہاں۔ اے آہدا میری زیادہ ہونی۔ ہاں۔ ہن میں دسو کے کراں، میرے لائق توں فیصلہ کر نا۔ فیصلہ کر۔ بھائی گل سنو، معزز بندے دوویں لگدے ہو۔ جی ہاں۔ ہیوے دوویں بھرا، بھرا ہیوے؟ جی ہاں۔ بھرا ہیوے، فیصلہ ساڈا پیو ڈاڈا پرداڈا، اساں نمبردار فیملی نال تعلق ہے ساڈا۔ نہیں، صحیح فیصلہ کر۔ شاید تساں مینوں نہیں ڈٹھا ہویا، لیکن میں تہانوں جاننا۔ ہاں ہاں۔ فیصلے تے خرچہ تھیندا ہے، خرچہ۔ ہن میں جو فیصلہ کرنا، ساری رات میرا دماغ پھٹنا ہے۔ او کے مطلب؟ او یار، خوراکاں لگدیاں نے، بندہ بداماں کھاندا ہے، اخروٹ کھاندا ہے۔ کوئی مینوں تاں فیس دیو۔ ہاں، کوئی فیس شیس مینوں دیو، میں تہاڈا فیصلہ کراں۔ اللہ دے بندے۔ میں تینوں فیس زیادہ دیساں، توں میرا 200 چ فیصلہ کراؤں۔ او توں تاں ودھ، توں 200 تے او 200۔ چلو، مڑ تے نال کر لیساں۔ ہور دیسیں نا؟ ہاں، ہاں، دیساں۔ گل سنو، فیصلہ میں پیا کردا۔ ہاں۔ 200-200 روپے تساں ہور ہی دیونے۔ ہاں۔ چلو، 400 چ فی الحال میں گزارا کرینا۔ ہاں، ہاں۔ ہن میاں گل میں رڑے تے چڑھیندا پیاں۔ کتواں مہینہ ہے؟ دوجا مہینہ ہے۔ دوجا، تریجا، چوتھا، پنجواں۔ پنجویں چ ڈھیری چوسی، ہیں؟ ہاں۔ سرعام فیصلہ تھی ویسی بھئی کیندی زیادہ تھئی ہے۔ ہو نہ گیا فیصلہ؟ ہاں، ہو گیا فیصلہ۔ ہن مینوں اجازت ہے؟ ہاں، توں ونج سکنا ہے۔ ٹھیک ہے بھائیا۔ ٹھیک ہے۔ اچھا، اوکے۔ مینوں تاں دوویں جٹ گھٹ تے پاولی زیادہ لگدے آ۔ او پنجویں تاں اونویں ہی پتہ لگ ونجنا ہے بھئی ڈھیری کیندی زیادہ تھئی ہے۔ کوئی گل نہیں، ساڈا تاں 400 بنا، اساں تاں تلکوں۔ او ہو نہ گیا فیصلہ؟ پنجویں مہینے دے وچ جیہڑا نا میری کنک ودھ وینی ہے۔ او پنجویں مہینے مرے کنک تاں اونجے کپیونی آئی، ڈھیری نہ بن وینی آ۔ ہاں۔ نہ ہی پتہ چلنا۔ او لکھ لعنت اے یا۔ پیسے دے بیٹھے ہیں تے چبلی اونجے ہو بیٹھے ہیں۔ ہاں۔